امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے، آپ نے کھانا بنوایا، جنگل چ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھان دین، جنگل دا جانور ہرنی گزری، امام زین العابدین نے فرمایا جا ساڑھے نال بہ کے کھانا کھا لے، ہرنی آ کے آپ دے قریب بیٹھ گئی، ہرنا دا ٹولا آ کے بھی بیٹھ گیا، امام زین العابدین انہاں ہرنیاں دے نال گلاں پہ کر دینے، دوستاں نے آکھیا اللہ جی پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن، عرض کی دی لاج پالا انہاں ہرنیاں دی بولی تانوں کیویں آندی ہے؟ ہس کے فرمان لگے تسی تے ہرنیاں دی گل کردے ہو نہ اس محمد دا دوتراں جڑے پتھراں نال گلاں کردے وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات محرم الحرام شریف دماہ مکرم تشریف لکے آیا اور اہل سنت و جماعت نے عالم اسلام نے نباس رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام و رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اقدس اپنی اپنی ارمغان نیاز پیش کی تھی اسی بھی اسے ہی سلسلے نو جاری کر کے تھے امام علی مقام دی بارگاہ اپنی نیاز پیش کر رہے ہیں نیاز مدیاں پیش کر رہے ہیں سائیں قبول فرماؤں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی اشارے نے اج تک سنیا کہ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا سجدہ زمین ٹکیتا قرآن نیزے دی نوک تے پڑھیا گرامی قدر حضرات اسی فجر دی نماز پڑھنا یہ تو ظہر تک گھر چلے جانے ہیں اسی ظہر دی نماز پڑھن آئیے تے عصر تک گھر چلے جانے ہیں عصر پڑھن آئیے تے مغرب تک گھر چلے جانے ہیں اسی مغرب پڑھن آئیے تے عشاء تو پہلے پہلے گھر چلے جانے ہیں او دی قدرت نو منظور سی کو ایک انجدہ بھی ساجد تے انجدہ بھی عابد آوے جڑا آوے پر جاوے نا
کربلا جو حسین نے عرض کی تھی یا اللہ وہ نمازی میں بنا گا، میں سجدے چ اپنی جان قربان کر دے گا۔ کون ہے والی نے فرمایا جڑا جس حالت چ دنیا تو جاوے گا قیامت نو اس حالت جی اٹھے گا۔ سنی ماما دے پتروں کیسا منظر ہوئے گا محشر دے میدان چ، لوگ قبراں چ اٹھن کے حسین سجدے چ اٹھے گا، لوگ قبراں چ اٹھن کے میرا حسین سجدے چ اٹھے گا۔ امام علی مقام نے سجدے چ اپنی جان اپنے مالک جو سپرد کی تھی۔ یزیدیاں نیودے دی نوک تے جدو آپ دا سر اقدس رکھیا نا اس ویلے امام علی مقام نے قرآن مجید دیاں جڑی آیات پڑھیاں ان آیات جو میں ایک آیت پڑھی۔ اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ اللہ فرماتا ہے کہ اے نہ سمجھیا کہ جو ظالم پہ کر دینے اللہ او دے تو بے خبر ہے۔ فرمایا رب جانتا جو ظالم پہ کر دینے اللہ بے خریا ہے۔ یزیدیاں نے ظلم دی انتہا کر چھڑی تے حسینیاں نے صبر دی انتہا کر چھڑی۔ او ظلم کر کے تے گناہ کما دے رہے، او صبر کر کے ثواب کما دے رہے۔ میدان کربلا دو کردار سامنے ایک یزیدی کردار تے ایک حسینی کردار۔ یزیدی کردار ظلم دا نام ہے، بربریت دا نام ہے۔ یزیدی کردار رسول عربی صلی اللہ علیہ وسلم دی دین دیا حدن و پامال کرن دا نام ہے۔ حسینی کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین دیا رکھیاں دا نام ہے۔ گرامی قدر حضرات سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے امام علی مقام دی شہادت سماعت فرمائی۔ آج میرا دل کر دے کہ میں اس شخصیت کا ذکر کرا جن نے واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھ کے تے امت نو سنایا۔ اس شخصیت کا نام ہے امام علی مقام دے ایک ہی بیٹے جڑے کربلا تو واپس آئے، انہاں دا نام ہے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ۔ آج میرا دل کر دے امام زین العابدین دی بارگاہ اقدس وچ آدمغان پیش کریے تے نالے واقعہ کربلا تو بعد واقعات عرض کریے۔ حضرت امام زین العابدین و زین العابدین اس واسطے کیا جاتا ہے کہ آپ ایک دن نماز پڑھ رہے تو شیطان سپ دی شکل لے کے آیا۔ انہیں نماز دے دوران کئی مرتبہ آپ دے پاؤں دا انگوٹھا مبارک اپنے منہ ڈال لیا کہ یہ نماز توڑ دے ون، مگر حضرت امام زین العابدین نے نماز نہیں توڑی تھے۔ آپ نے بالکل بڑے دھیان نماز پڑھ دے رہے، خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے، یکسوئی نہ نماز پڑھ دے رہے۔ شیطان نے جڑے بلے 3 بار حرکت کی تھی، آپ نے جدو سلام پھیریا تے ڈنڈا پکڑ کے شیطان دے پیچھے دوڑے۔ شیطان دوڑ دے تے نالے کہندہ زین العابدینو زین العابدینو زین العابدینو۔ گرامی قدر حضرات اس دن تو حضرت امام زین العابدین دا نام زین العابدین مشہور ہو گیا۔ حضرت امام زین العابدین سجاد بھی کیا جاتا ہے، آپ نے بیمار کربلا بھی کیا جاتا ہے۔ کربلا دے میدان ابن سعد دے مطابق آپ دی عمر تقریباً 11 سال سی۔ دیگر محدثین نے بعد نے 13 اور بعد نے 23 سال لکھی ہے۔ گرامی قدر حضرات واقع کربلا چ ایک ہی شخصیت امام علی مقام دے بیٹیاں چو بچ کے آئی، وہ امام زین العابدین نے۔ میدان کربلا چونکہ آپ بہت بیمار سن، چمڑے دے بستر تے 3 دن بے ہوش رہے، پیاس، شدت گرمی دی، بھوک دی شدت، غمہ دی شدت، سب کچھ برداشت کیتا۔ امام زین العابدین نے سارے دکھ برداشت کیتے جڑے واقع کربلا تو پہلے بھی سن تے واقع کربلا دے وچ بھی سن تے واقع کربلا دے بعد بھی سن۔ ساڑھے کل 2 چشمدید گواہ نے واقع کربلا دے، ایک امام زین العابدین تے ایک حضرت سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ گرامی قدر امام زین العابدین ایسے زین العابدین نے عابدین دی زین، عابدین دا حسن کہ امام زین العابدین ایک دن نماز پڑھ رہے
اچانک گھر نو اگ لگ گئی، سارا محلہ کٹھا ہو گیا تے لوگ آگ بجھا رہے تھے، آپ نماز پڑھی جا رہے، لوگ نالے آگ بجھا دے نالے آوازاں دے کے کہتے ہیں یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، مگر آپ نے دھیان کیتا ہی نہیں، نماز پڑھ دے رہے، جدو سلام پھیرے تے آپ نے گھر دی چھت وال بیٹھے تے فرمایا ایک گھر نو کی ہویا ہے؟ لوگ آکھیا حضور اگ لگ گئی، اساں بجھائی تے بڑیاں وعدہ دیتیاں، تساں سنی نہیں؟ تے آپ مسکرا کے فرمان لگے جدو تسی اے اگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھان دا سا، میں دوزخ دی اگ بجھا رہا سا۔ او امام زین العابدین پڑھا جے سبحان اللہ، اور اچھا بولو، کوئی زور نہیں لگا رہے، تسی زور لگا کر میں بڑھا ہو گیا تو ان تقریرہ سنا وہ بیلی میرا تصویر کھچ دیا، میں نے کہنے دیا سیاسی صاحب دعا کرو تسی بڑھے نہ ہو، وہ اسی تو انہوں بڑھا نہیں ویکھ سکتے، تو میں آکھے بھئی ہونتے ہو گیا، ہونتے الحمدللہ اللہ کریم دے فضل نال عمر گزر گئی، سائیاں دی نام جپ دیا الحمدللہ، جگراتے سفر انسان نو بڑھا کر دیں دن، مگر تساں سبحان اللہ روند والی فرمائیے، میں تقریرہ سنا بڑھا ہو گیا، پر تسی سبحان اللہ جے نہیں میرے والی آکھ دے، اچھا بولو سبحان اللہ، چلیے مدینے، ہاتھ اپنا بھی چکنا تے نال دے دا بھی چکنا تے اچھا بولنا سبحان اللہ۔ یا اللہ جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا نمازی ہو جاؤ ہے، جیڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاؤ، جیڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، جیڑا اس تو اچھا بولے آج رات سوئے تے خواب چ امام حسین دی زیارت نصیب ہو جائے۔ ماشاءاللہ ماشاءاللہ، نوجوان امام زین العابدین نماز پہ پڑھ دینے، آپ دے بیٹے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ، آپ بچپن چرڑ دیا کنویں چ جا کے ڈگ پئی، امام باقر دی امی جان حضرت امام زین العابدین دی بیوی شور مچا دیاں نے، عرض کر دیاں نے یا رسول اللہ دے بیٹے پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے۔ حضرت امام زین العابدین نماز پڑھ دے رہے، جدو سلام پھیرا تے بیوی نو فرمان لگے شور کیوں کر رہی ہیں؟ کہن لگی میں عرض کر دی سا امام محمد باقر کنویں چ گر گئے، امام زین العابدین کنویں دے کنارے کھڑے ہو گئے، اپنے پتر نو کنویں چوں نکالیا، ماں بے چیران رہ گئی، امام محمد باقر دا لوں بھی گلا نہیں ہویا۔ امام زین العابدین بیوی نو فرمان لگے کہ تیری سن لائندہ گھاٹا پہ جانا سی، نہ سودا ہی او دے نال پیا کردا سا جیڑا گھاٹے پینی نہیں، میں سودا ہی او دے نال پیا کردا سا۔ سارے بولو اکھ دی ٹھنڈک دل دا چین، ہاتھ نہیں سارے چکے، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ سبحان اللہ۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے، آپ نے کھانا بنوایا، جنگل چ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھاندے ہیں، جنگل دا جانور ہرنی گزری، امام زین العابدین نے فرمایا جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے، ہرنی آ کے آپ دے قریب بیٹھ گئی، ہرنا دا ٹولا آ کے بھی بیٹھ گیا، امام زین العابدین انہاں ہرنیاں دے نال گلاں پہ کر دینے، دوستاں نے آکھیا لج پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن، عرض کی دی لج پالا انہاں ہرنیاں دی بولی تو ان کیویں ہوندی ہے؟ ہس کے فرمان لگے تسی تے ہرنیاں دی گل کردے ہو، نہ اس محمد دا دوتراں جڑے پتھراں نال گلاں کردے رہے، کلمہ پتھر پڑھ دینے میں اس محمد دا دوتراوا۔ میری ملت نوجوانوں، او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینے گزاریا، او مدینے دے بار کلی پئی، میں الحمدللہ او مکان ویکھ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینے آ کے بنایا سی۔
ساری زندگی آپ نے اس مکان چ گزاری، ساری زندگی گزاری، مدینہ طیبہ چ گزاری نا، تے ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا۔ کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے؟ تو لوگ کے فرمایا ٹھنڈا پانی دیکھا تے ابو یاد ہوندے، بابا یاد آتے، جنہ واقعہ کربلا اکھاں نال ویکھیا سی نا، اج 1500 سال بعد کوئی خطیب واقعہ کربلا سناوے تو لوگاں دی چیخاں نکل دیا۔ سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ، حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی، واقعہ کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھی، گرمی وچ بھی دھوپے بیٹھ دیا سن۔ کسی عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ دیا؟ فرما دیا چھاویں کھانتے قاسم یاد آؤں گا، دھوپے شہید ہو یا سی، انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے، انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا، جنہ واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھیا سی۔ گرامی قدر حضرات ایک او واقعہ کربلا جڑا امام حسین نے ویکھیا، پر اج میں او واقعہ کربلا سناواں لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین تے سیدہ زینب نے ویکھیا۔ امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے، انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپاں دے نال امام علی مقام دے جسم دی ہڈیاں مبارک بھی توڑ دیتی۔ امام علی مقام دا سر اقدس جدو شمر تے خولی نے اتاریا نا، تے سر اقدس نو نیزے دی نوک تے رکھ تے ایک دوسرے بل سٹ دینے۔ گرامی قدر حضرات او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا۔ امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن؟ کو کہندا 72، کوئی کہندا 82، کوئی کہندا 103، تے تسی دسو کتنے؟ امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے جے نہ ہی پوچھے۔ انہیں عرض کی جی سونے تسی نہ دسو تے کون دسے گا؟ امام زین العابدین دے اس شہزادے نے فرمایا میرے دادے حسین نو کربلا چ اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن، کو جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن، اور پتران دے بھی زخم، اور یار اپنے بھانجیاں دے بھی زخم، بھتیجیاں دے بھی زخم تے ویران دے بھی زخم، مدینہ چھوڑن دا زخم، انہوں سکینہ روندی بیخ کے زخم، انہوں اپنی بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے ویچ رکھ دیا چھوڑ کے جان دیا دا دکھ۔ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں، مال نو مال غنیمہ سمجھ کے لٹ رہے۔ حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں، ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا، حسین دی بیٹی دے کنہ چو خون دا فوارہ نکلیا، دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے وچ گئی۔ تڑپ جاؤ گے گل سن کے واقع کربلا دے وچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں، اس ویلے سیدہ زینب عصر دی نماز پہیاں پڑھ دیاں، نہیں سمجھے؟ سامنے ویر دی لاش تے گوڑے پہ دوڑ دے، پترہ دی لاشاں خیمے چ پئیاں نے، ویرہ دی لاشاں ادھر پئیاں نے، بتیجیاں دی لاشاں ایک سائیڈ تے پئیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر ترواراں دے سائے تھلے نماز پڑھ گیا، اور لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا سی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بلچو نکلے، فرماتے نے اسی قیدی بن کے یزید دربار ملک شام دمشق وچ گئے۔ آپ فرماتے نے دمشق چو یزید دے قید خانہ چو جان چھٹی، تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آکے لاشاں دفن کی دیاں، تے 6 مہینے بعد مدینے آئے، تے آپ فرماتے نے 6 مہینے چینے دکھاں دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھ لیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی،
آپ نے ادھر سلام پھیریا تو سکینہ کہنے لگی پھپھی اماں او دیکھو ایک یزیدی میرے کنا دیاں والیاں اتار کے لے گیا ہے، خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہنے لگی سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھتی رہے گی، سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا، کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی ویکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدا جدا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے، اس بیل کھل پانی نہیں پیتا جاندہ۔ عورت کہنے لگی سیدو میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں او اپنا خون دے کے کربلا حصہ پا گیا ہے، سیدو میرا پانی قبول کرو میرا کربلا حصہ پا جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوانو حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئیاں، فرماتیاں میں پترا اٹھ یتیم ہو گیا ہے، زین العابدین دے لبانوں لپیالہ لگا دیاں، زین العابدین نے پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھوپھوئے آئی، زین العابدین نے فرمایا پھوپھی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے، کہنے لگے پھوپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نہ پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نہ پلا دیوں، وہ گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریگ دے ریگستان سے اندر تین دن دی پیاس، پانی دا پیالہ بھی آ گیا، سید پانی نہیں پہ پیندے۔ سیدہ سکینہ عرض کی تھی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دے، فرما دیا میں لے کے گئی صاحب، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان ول دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہیں، مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، میں اصغر نو پھلانے چلی ہوتے میرے نال بھی چھوٹا ہے۔ سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی، پانی دا پیالہ کربلا دی رہتے ڈل گیا، حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ نیازہ فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈریں گے، دین دنی دے سائی۔ سیدہ زینب سکینہ نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئیاں، تھپکی دے کے فرما لگی سکینہ بیٹی صبر کر۔ سکینہ پاپا پاپا کیا کہ رو رہی ہے۔ نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا، آؤ میں تانوں دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری، امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی۔ سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا اچانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی، سکینہ نظری نہیں آ رہی۔ آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں، کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں، پر سکینہ نظری نہ آئی۔ سیدہ زینب فرما دیا ادھر شاہ دا ویلا ہو گیا،
گیا تے رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی، سکینہ کتھے گئی۔ اولاداں والے ہو شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیاں نو فکرن لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی۔ نوجوان فرما دیا جڑے ویلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آوازاں دے رہی ہوں، اچانک فرما دیا میں خیال آیا، فرما دیا میں کربلا تے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندا ہے۔ سیدہ فرما دیا میں ویکھیا سکینہ نے امام حسین دیاں لتاں نو جفا ماریا ہے تے نکی جی سکینہ بابا دے قدماں چ لیٹی ہے۔ سیدہ زینب دوڑ کے آیا فرما دیا نی سکینہ یہ تھے کی فکر نہیں ہے۔ سکینہ کہنے لگی پھوپھی اماں ابو دے سینے تے سون آئی سون، فرمایا نی سینے تے سون والی ہے اج قدمہ چ کیوں لیٹی ہے۔ کہنے لگی پھوپھی اماں ایران سینہ شلنی ہو گیا ہے، سینہ کدھرے نظری نہیں آیا، میں بابا دے قدمہ چ لیٹ گئی ہوں۔ سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں۔ سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے چ پھر جاواں گی یہ وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو گی۔ امام علی مقام دی لاش تڑپ گئی، انشاءاللہ مرنا کوئی پیر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ نوجوان رات گزر دی جا رہی 11 محرم دی رات ہے، سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوں، جڑے ویلے ادھی رات دا ویلا ہویا اے لمبی رات دی چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنا دور گیا دی۔ 11 محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے کوئی بے ادبی نہ کر دے۔ سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقعہ کے ساری لاشاں کٹھیاں کیتیاں۔ اس بی بی دا حوصلہ ویکھ ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے نے، او دے ویڑے چ 72 لاشاں دا ڈھیر ہے، عورت ذات ہے، سر نیزے دیا نوکا تے سامنے نے، ہر پاسے خون بکھرے ہے۔ سیدہ زینب پترا دیا تے ویرہ دیا لاشا پیا کٹھیا کر دیا نے، لاشا کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے۔ اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے۔ آپ پکار کے فرما دیا وے آن والے آ بے ذرا دھیان لامی اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں، اگے مدینے دے شیر ستے نہیں۔ او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا؟ رو کے فرما دیا میں پردیسن دے پتران دیا لاشاں ہیں۔ انہیں پوچھا او دو لاشاں کی دیا نا؟ فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں ہیں۔ انہیں پوچھا او کون ہے جڑا نزد قرآن پہ پڑھ دے؟ رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے۔ انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے؟ فرما دیا کدے ہوندہ سی مدینے والا، ان تک قیامت تک کربلا والا حسین بن گیا ہے، کربلا والا حسین بن گئے۔ آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا، سیدہ زینب وے کے حیران گئی ہیں تے میرا نانا کملی والا ہے، تے نانا کملی والے آئے۔ میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُد غریب دا نانا بچڑی میں تیرا پیرا ویکھن آیا۔ اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا تر آیا،
نانا جان اس ویلے کتنے سو کیوں نہیں آئے؟ امتحان ڈاڈا سی نا، وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا، وہ پاس ہو گئے ڈے بڑے امتحان جو. اور رات کی میں گزری یا زینب جان دیئے تھے یا خدا جانتا ہے. وہ بڑی اوکھی رات سی، نبی کریم دے گھر والے تھے. 11 محرم دی رات گزری تھے، 11 دے دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دے کو اونٹ ذبح کیتا. اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاون لگے. این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا. ایک یزیدی اٹھ کے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دسے نہیں تیرا اونٹ بیمار سی. فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا، صبح دی محنت کر رہے تھے، دوپہر ہو گئی، ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا. آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی؟ کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی. امام زین العابدین دی چیخ نکل گئی. کہندا رونا کیوں میں؟ فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینی آیا سی، تے میرا ویر اکبر مدینی آیا سی. آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے. ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا، ہن ذبح ہوندیاں باریاں تو ہڈیاں آ گئیاں. فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے، تیاری کر لو. گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے. انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں، پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں. دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے، جنازہ بھی نہیں پڑھن دے رہے. لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا، 4 بندے جنازہ دا کندھا دے من تے آ ہی جاندے نے. او یارو غریب تو غریب بھی مر جائے، رات نو دے گھر لوگ افسوس کرن بھی آ جاندے نے. زینب دے ویڑے چ لاشاں دا ڈھیر لگیا ہے تے کندھا دین والا بھی کوئی نہیں تے اودے نال افسوس کرن والا بھی کوئی نہیں. سیدہ زینب نے پتہ نہیں راتاں کیویں گزاریاں. جدو ٹرے نا واقعہ کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا، ابن سعد دی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو، قیدی بنا لو، زین العابدین نو قیدی بنا لو. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا. نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی. امام زین العابدین نو نیزہ پکڑا دیتا گیا. اتے امام حسین دا سر اقدس پاپ دا خون پتر دے چہرے تے بیڑے گدائے. ایک ہاتھ چونٹا دی مہار پکڑا دیتی گئی. امام زین العابدین کدے اپنے باپ دے سر وال ویکھ دین، کدے نبی دیاں دھیاں پیچھے قیدن ویکھ دین، نالے اکھاں چ اتھرونے. نوجوانوں 13 سال دی عمر دکھ بڑے آ گئے. امام زین العابدین روندے جا رہے. سیدہ زینب فرما دیاں میں پترا انہاں ظالمانوں کہہ ذرا اللہ شاکلوں گزری آ جائیں میں جاندی وری ویر ویکھ جاواں. جڑے ویلے امام حسین دی لاش مبارک کولوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی. رو کے فرما دیاں ویرا انہیں گلاں قیامت نو نانے کھلی کر آ گئے. میں مدینے جاؤں کہ تیرے دکھڑے نانے نو سناواں گی. نوجوانوں جڑے ویلے قافلہ ٹریا کربلا دے میدان چ امام علی مقام دے پتر نے ویکھیا ایک کسائی بکری پیا ذبح کردا ہے. بازار چ گزردیاں فرمان لگے او کسائی اینو پانی پلائے کہ نہیں پلایا. او کہن لگا جی مینوں مسئلے دا پتہ ہے، جانور نو ذبح کریے پہلے پانی پلا لئی دے. اینو پانی بھی پلایا ہے، پٹھے بھی پائے ہیں. امام زین العابدین فرما دینے او کفیوں کٹے ظالموں جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو، سانو پیاسا ہی ذبح کر چھڑیا. پیاسا ہی ذبح کر فرمایا سانو پیاسا ہی ذبح کر چھڑیا. امام زین العابدین ایک بازار چ گزرے
باپ وال ویکھ کے روندے نے تے کدے پھپھو وال ویکھ کے روندے نے۔ ایک بابا قریب آ کے کہندا پترا کیوں رونا؟ آپ نے فرمایا بابا میری حالت نہیں ویکھدا میں اجے بھی نہ رواں۔ تے بابا کہہ لگا پتر تو کو کلا قیدی تے نہیں نہ ہویا، تیرے تو پہلے رب دے نبی یوسف بھی قیدی ہوئے سن۔ آپ نے فرمایا بابا میری تے یوسف دی قید وچ فرق بڑا ہے۔ کہہ لگا کیویں؟ فرمایا یوسف علیہ السلام اپنے باپ تو بچھڑے سن تے او قید وچ گئے سن۔ آپ نے ارشاد فرما پر 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی گئی سی۔ فرمایا پر میرا باپ تے مینوں قیامت تک جدائیاں دے گئے۔ بابا کہنے لگا رونا کیوں ہے؟ پترا رو نا۔ امام زین العابدین فرما دینے باب یدت عینا۔ آپ نے فرمایا قرآن تے کہندا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے یعقوب نے رو رو کے اکھا ہی نبی نہ کر لیا تے رو کے فرما دینے او دا ایک یوسف بچھڑیا میرے سارے یوسف بھی بچھڑ گئے میں اجے بھی نہ رواں میرے سارے یوسف بچھڑ گئے نے۔ نوجوانوں قافلہ ٹریا میں کیڑا کیڑا رنگ دیواں۔ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کوفے دا بازار یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو۔ انہیں اے نہیں دسیا کہ اے نبی دے گھر والے نے امام حسین دی آل آ رہی نہیں۔ انہیں آکھا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے ہیں، قیدی بن کے آ رہے ہیں، کوٹھیاں تے چڑھ جاؤ تاکہ لوگوں نے پتا ہوئے جڑا یزید دی مخالفت کرے گا یزید دا حال کرے گا۔ سیدہ زینب پردہ کر کے اونٹ تے بیٹھیاں نے تے سیدہ زینب دی گود وچ حضرت سکینہ نے۔ ہن توجہ نہ گل سنیا جائے، کسی نے نہ اس طرح کر کے تے مٹھی بھر کے نہ تے چھہارے خشک کھجورہ سٹیاں، ایک کھجور آ کے تے سیدہ زینب دی گودی چڑی گئی، پتہ نہیں کنے دنہ دی بھوکی سی سکینہ۔ انہیں اس طرح کر کے او کھجور اٹھائی تے منہ چ ڈالی نا تے سیدہ زینب منہ چ انگلی ڈال کے سکینہ دے کھجور کھڑ لئی تے کھجور سٹ کے فرما دیا سکینہ بیٹی دیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے، اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے، اسی صدقہ نہیں کھاندے سارا جاگ ساڑھے صدقہ تے پلد آئی۔ تھوڑا جا قافلہ کے ٹریا نا اچانک ایک مکان چو ایک مائی وڈیری جو نکلی اور لاٹھی پہ ٹیک دی تے کمر جھکی مائی دی تے ایک ہاتھ دے تے روٹی دا ٹکر رکھے دو تے روٹی دے ٹکر سامنے کر کے کہہ لگی بیٹی زینب، سیدہ زینب نے کہہ لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے پکھی لگنی ہے، روٹی کھا لے ہم تڑپ جاؤ گے کل سن کے۔ او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سی، جڑی تیڑی وڈی سخیہ سی کہ او دے بوئے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ دیا۔ ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے آکھیا بہنا تھوڑی سخاوت کریا کر، کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں نے انج لگ دا رب میں نے دین دا ہی بندن واسطے ہوئے۔ او جڑی آپ بڑی وڈی سخیہ او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لے کے آئی تے کہنے لگے بیٹی پانی پی لے۔ سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے۔ مائی کہہ لگی صدقہ نہیں ہدیہ لے کے آئیاں۔ سیدہ زینب فرما دیا اماں سی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں تے آپ انہاں کہہ کے ٹوریاں تے مائی کہہ لگی بی بی تو کون ہے؟ سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دی انہوں نے دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا۔ مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں نے تیرے جو مدینے والی فاطمہ نظر پئی ہوندی اجلے مہینے دے بعد جدو پردیساں جمع دیا دائی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں دس تو مدینے والی فاطمہ نکھی میں جوڑ نہیں آئی۔ کہنے لگی میں سیدہ زہرا دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن دھوندی رہی ہوں۔ فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے۔ کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤ سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہنے والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں۔ کوفے دا نام سن کے محمد ہی بیٹھی رو گئی۔ میں پوچھیا سیدہ روندیاں کیوں؟ فرمان لگیاں بی بی کدے بیل آیا ہے گا تیرے کوفے دیاں گلیاں چکی قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پانی پلا دیویں جے ہویا تے روٹی کھلا دیویں اج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں۔ سیدہ زینب فرما دیا ماں کوئی ہور گل سناؤ۔ کہنے لگی سیدہ زہرا دی نکی جی
دی بیٹی زینب سی لوریاں دیندی رہی سیدہ رو کے فرما دیا تیرے والے بیخ میں ہوئی زینب آئی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی ربا کیڑے ویلے بخینی نبی دیاں تھیاں بازاراں قیدی بن کے گزر رہی ہیں جنہ دا نام بھی کدے کسی نے شرما تے حیاواں دی وجہ بازارہ جنی سی لے آؤ رو کے کہن لگی سیدہ میرے لیے دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانو اپنا پرونا بنائے جدوں میں شہدہ بازار آئے ہیں انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازاراں جو کوفے آئے نا تے ایسے کوفے دے بازار جو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے تے سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں ساڑھ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج کیتن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت دی قلت دے پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا تے رات نو اینا یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں رات اپنے گاؤں گزارا ہاں سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچے نو بھی مل لاواں تے انج کر امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید کے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ٹھکر بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزار تی بڑی عبادت گزارا انہوں سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھیا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے چ نور دیاں لاٹا پیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا بعد تے 4 عورتاں سر امام حسین دا سر گودی چرا کے تے رو رہی ہیں تے زلفاں چو ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہوں تھپڑ ماریا خولی ہڑبڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے کہنے لگی لانتیا تو تے آکھیا سی مقام تے چلے آتے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آگئے وہ ایت امام حسین نے کہنے لگا تو حسین نو کیویں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرن مکے گئی سی تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے وچ داخل ہو جاتا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نے پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے 1-2 بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی یا پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے جا مکے تے مدینے جا کے پوچھا تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندہ نا تے انہاں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دے رہے سن وے تو محمد دے دوترے نو شہید کر آیا خولی دی بیوی دروازے وال ٹور پہ کہنے لگی جا آج تو بعد میرا تیرا رشتہ ہی کو نہیں میں قیامت نو تیری بیوی بان کے نہیں اٹھنا چاندی میں سید زارہ نو کی منہ بکھاما گی خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابت پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھرے جنگلاں چ ڈیرے لا لے ساری زندگی حسین دے نا دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا گھر بھی برباد ہو گیا آؤ لمبی گل نہیں کردہ ابن زیاد دے دربار چ جدو امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا تے چہرے مقدس دے اوتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا ایک
صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے میں دساں کیسا ہے کہنے لگا دس آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چم دیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چم دا ویکھے گرامی قدر حضرات پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھا انہوں نے یزید دے دربار چ ملک شام لے جو کتھے کوفہ کتھے دمشق پیدل سفر دوبارہ شروع ہو گیا رسول اللہ دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں رستے چکی کی ہویا پھر کدے عرض کرانگا بس یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تھے اٹھ کے فرمان لگے نہ مارو ظالمہ نہ ہونٹاں میں نبی نو چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے گرامی قدر حضرات امام زین العابدین آپ وال بیکے تے کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا آؤ ویکھ تیرے باپ دا سر تھال وچ میرے سامنے اذان جمعہ دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم تھے چپ کر وہ چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید کہنے لگا نانا تے تو ہاڑا ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا تو چاہتا سے اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی جب تک مسجد جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا کہنے لگا چاندے کیوں سیدو آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر کہنے لگا دوسری شرط فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد میں دے وانگا انہیں کہا تیسری شرط فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید بھی چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان کے درے بغاوت نہ ہو جے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا وہ چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان باقی شرطہ تے پوریا نہ کر سکیا مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول اور تاکہ سیدہ زینب دے قدم پکڑ لیں گے تو کہہ دیا سیدہ امام علی مقام کتھے نے نوجوان آکے امام زین العابدین دے قدم چم کے کہنے ساڑھے یار امام علی اکبر کتھے نے بچے آکے سیدہ سکینہ سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بچیاں مدینہ دیاں آکے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے اندھی نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ میں نو جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دیون لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھے چو شیشی پکڑی ہے ایک ہاتھے چو حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آجا نانا یاد پہ کر دے نانا پہ بلان دینی جلدی مدینے آجا اس ویلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا آکے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا اور 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڑا حال ہوں دے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا میری ملت نوجوانوں اللہ تعالیٰ دی بارگاہ جمع آخر تے دعا گو اللہ تعالی حاضری قبول فرمائے